السلام علیکم۔ بیٹا، تہاڈی سمجھ وچ آؤن نا، ہاں تے ایہہ گلاں سنیاں نیں تے ویکھیاں نیں۔ ایسا سلوک محبت ہوندا سی، اتفاق۔ تے ویکھو، اک گھر دا نہیں، سارے پنڈ دا۔ تسی ایہہ گل سمجھیا جے۔ پنڈ دے وچ ڈویڑ بندے ای سن تے تھانیدار گھوڑی گھوڑے تے چڑھ کے آؤندا سی۔ اودوں موٹراں ٹانگے کوئی نہیں سن۔ اک دن آیا تے اوس پنڈ نے کنا مشورہ کیتا، یار، ایہہ تے پہرا بن جائے دا، ساڈے پنڈ تھانیدار آیا تے سوا تاں ایہہ ساڈے پنڈ چ آوے نہ۔ لمبڑدار نے کی مشورہ کیتا، سارے پنڈ والیاں نوں اکٹھیاں کر کے، ویکھو محبت، اج دو بندے بہہ جان، دو بھرا ای نہیں مندے، دوجیاں نوں تے چھڈو پراں۔ سارے پنڈ نے لمبڑدار دی گل تے اتفاق کیتا جی، جو لمبڑدار دی گل کردے نیں تے پہرا دیو، صحیح اے گل، من لئی۔ آکھن لگا دو منڈیاں نوں سد کے، کسے ویلے پتہ نہیں وڈے تھانیدار آ جائے، مہینے نوں آوے، سو کوئی کیس بن نہیں جاندا۔ میرا پتر، تہانوں کوئی وہم ای نہیں، منڈیک اگے ای انج دا۔ جدوں پنڈ تھانیدار وڑے، تہاڈا کم اے اوہنوں گھوڑے توں تھلے سٹ چھڈنا۔ تہانوں کوئی بندہ نہیں پچھن لگا، تہانوں اوہنوں سٹ کے کسے جوار باجرے چ وڑ جانا کماد چ۔ میں جاناں تے میرا کم جانے۔ اوہ منڈیک وی اوسے محفل چ۔ اوہنے کہیا، لمبڑدار جی، ایہہ کیہڑی گل اے؟ اوہنے کہیا، پکی گل اے، تہانوں نہیں کوئی پچھ ہون لگی۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ مہینہ لنگھیا، 10 دن لنگھیا، بن گیا کوئی ڈویڑ؟ تھانیدار گھوڑے تے چڑھ کے اوس پنڈ آ گیا۔ اجے پنڈ وڑدا پیا، اوہ دو چار منڈے گھوڑے توں سٹنا بندے نوں بڑا آسانی۔ ویکھو اوہناں دی محبت کڈی اے، قربان جائیے۔ پنڈ وڑدا ای اے پیا تے دو چار منڈے کھلوتے، اوہناں کہیا، اوہ لمبڑ والی گل یاد اے؟ یاد۔ انج نیڑے ہوئے، ڈول اک لت چکی تے گھوڑیوں تھلے۔ اوہ منڈے ہن بھج گئے، جوار باجرے چ وڑ گئے۔ جدوں ڈگ پیا تھانیدار تے گالاں کڈھن لگ پیا، ایہہ ایسا پنڈ اے، لمبڑدار کتھے وے؟ لمبڑدار نوں اپنے گھر پئے بیٹھے نوں پتہ لگ گیا بئی تھانیدار نوں منڈیاں سٹ چھڈیا۔ ویکھو کڈا سلوک محبت۔ لمبڑدار نے دوواں گوڈیاں تے اک اک تمانچہ بدھا تے گوڈے انج موٹے ہو گئے تے دو منڈے لئے۔ دوواں منڈیاں دے موڈھیاں تے ہتھ دھرے، کدے تھلے پیر لائے، کدے نہ لائے۔ تے تھانیدار سامنا پیا ویکھ رہیا، لمبڑدار آ رہیا جیہنوں میں بلایا اے۔ تے دل وچ گل آئی کہ لمبڑدار نے میرا کی بھا کرنا، ایہدے اپنے گوڈے۔ لمبڑدار دو گالاں تھانیدار نوں کڈھے، دو اپنے آپ نوں تے دو پنڈ والیاں نوں، تے جھوٹا ہو گیا تھانیدار۔ آکھن لگا، تھانیدارا، میری گل سن، ایہہ تیری غلطی اے، مینوں اطلاع دے، میں تیرے پنڈ آؤنا اے، میں تیرا پہرا لاندا۔ فیر کوئی ہوندی تے فیر میں جھوٹا ساں۔ تے بغیر پچھوں ای آ گیا۔ ایہہ بڑا پنڈ بڑا بھیڑا اے۔ اللہ دیا بندیا، میرے اپنے گوڈے ٹٹے نیں۔ اوہناں منڈیاں نوں کہن لگا، او فلانیو، ددھ گھیو عام سن، او لیاؤ فلانیو ڈھونگیو، کوئی ایدھروں چھنا ددھ دا بھری آوے گھیو، کوئی ایدھروں۔ آکھن لگا، پی تھانیدارا، پر میرا بڑا گھاٹا ہویا اے، بغیر پچھنوں آ گیا۔ تھانیدار دا جواب بند ہو گیا، میری غلطی، میں اطلاع دیندا فیر ہوندی، فیر لمبڑ دی غلطی، میں تینوں اطلاع دتی اے، تے فیر کیوں نہیں توں نگرانی کیتی؟ توں مینوں گائیڈ کردا، اطلاع دیندا، میں تیرے پنڈ آ رہیا، میں تیرا پہرا لاندا، تے بغیر پچھنوں ای آ گیا۔ اج توں بعد بغیر پچھنوں نہ آویں۔ تھانیدار، 2 دن مینوں اطلاع دے، میں آ رہیا، میں تیرا انتظام کراں، میں بندے کھلاراں بئی۔ تے بغیر پچھنے آ گیا تے فیر انج ہوندی اے، میرے اپنے گوڈے ٹٹے۔ تھانیدار نے کوئی گل نہیں کیتی تے لمبڑدار نوں شاباش دتی۔ اوہنے کہیا، جی واقعی میری غلطی۔ پنڈ والیاں آکھیا، ویکھو جی، لمبڑدار نے ساڈی کیسی گل کیتی، اج جیہا وقت نہیں۔ نہیں جی، ایہہ تاں انج ای کوئی مکر۔ تھانیدار نوں جواب ای نہیں آیا۔ کہن لگا، میرے اپنے گوڈے ٹٹے نیں، پر جدوں مینوں اطلاع پئی اے، میں منکھی ہویا تے میں تیری ہن گل تے سننی، ویکھ لے میں کس حال وچ آیا۔ پر اج توں بعد بغیر پچھنوں میرے پنڈ نہ آ، مینوں 2 دن اطلاع دے۔ کیسا یار محبت سی، کیسا اتفاق سی۔ چلو یار، اک بندہ پنڈ چ نہیں تے اوہ گھر چ تے ہے، تے سارے پنڈ دا اینا اتفاق۔